حضرت سراقہ ایک ویلا آیا مسلمان ہو جاندے نے جڑے دشمن بن کے پیچھا کیتا ہے، ایک ویلا آیا پیغمبر دے غلام بن جاندے نے، میرے مصطفیٰ دے صحابی بن جاندے نے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت سراقہ دے بارے فرمایا، اے سراقہ میں تیرے بارے پیشین گوئی فرما رہا ہاں، اے سراقہ انی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک تیرے ہتھاں اندر کسرا دے کنگن نہ آ جان، کسرا دے کنگن نہ آ جان تینوں موت نہیں آئے گی۔ حضرت سراقہ رضی اللہ تعالیٰ نے پیغمبر دا فرمان سنے ہے، وقت گزردا گیا ہے سیال کوٹیا، ذرا دل لگانا، وقت گزردا گیا ہے، ایام گزردے گئے نے، حضرت آقا علیہ السلام دنیا تو ریلت فرما گئے، حضرت ابو بکر دا دور حکومت آئی ہے، حضرت ابو بکر دنیا تو وفات پا گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ دی دور حکومت آئی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ دی دور حکومت دے اندر حضرت عمر دے آخری سالہ دے اندر حکومت دے آخری سالہ دے اندر ایران فتح ہویا ہے۔ جدو ایران فتح ہویا تے ایران دا مالو غنیمت مدینے اندر آ جاندہ ہے، مدینے دے اندر آیا ہے تے مسجد نبی دے اندر ٹھیر لگے آئے، ایران دا مال غنیمت دا ٹھیر لگے آئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے چھڑی دے نال انہ دے ٹھیرانو حلم دے جا رہنے، نالے اللہ پاک دی تقسیم تیرا دی ہو رہنے کہ جڑی اپنے آپ نو سپر طاقت کہنے والی آج زیر ہو گئی ہے، اسلام دا بول بالا ہویا ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے اے جڑا مال غنیمت ملے ہے حضرت عمر مجاہدین دے اندر تقسیم کر دے جا رہنے، غازیاں دے اندر تقسیم کر دے جا رہنے تے کسرا دے کنگن رہ گئے۔ اے سنیا جے کئی سال گزر گئے، اے اللہ دے حکم دے نال میرے ویرہ ایک گل کم از کم 15 سال گزر گئے، نبی پاک نے پشین گوئی حضرت سراقہ نو دیتی ہے۔ 15-16 سال تو بعد جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک کنگن اپنے ہتھاں اندر لے لینے تے سب تو بعد اندر سراقہ آیا ہے، سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ آئے نے۔ جدو سراقہ آئے نے امیر المومنین عمر نے مال غنیمت ویکھے ہے تے رہ صرف کنگن گئے نے۔ حضرت عمر فرماندے نے اے سراقہ اے کنگن تو پہن لے۔ جدو سراقہ نے کنگن پہنے نے اے سنی سیال کوٹیا میرے مصطفیٰ دی بات یاد آ گئی کہ اے سراقہ انی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن تیرے ہاتھ اندر نہ آ جان۔ حضرت سراقہ نے کنگن اپنے ہاتھ اندر پہنے نے، پیغمبر کائنات دی او بات یاد آئی ہے، اکھاں وچوں آنسو آ جاندے نے، میرے نبی دا یار روئی جا رہے ہیں۔ حضرت عمر فرماندے نے اے سراقہ تیرے رون دی وجہ کیا ہے؟ حضرت سراقہ فرماندے نے اے امیر المومنین آج تو کنے سال پہلے امام کائنات نے میرے بارے اعلان فرمایا سی اور سراقہ انی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک کسرا دے کنگن تیرے ہاتھ اندر نہ آ جان۔ اے کنگن میرے ہاتھ اندر آ گئے نے، اج میرے محمد دی بات حق ہو گئی ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمر دیاں اکھاں وچوں وی آنسو، واہ عمر میں تیری وفا تو قربان جاواں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر سراقہ انج نہیں اب ممبر تے بہ جا، ممبر تے بٹھایا گیا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے آپ اپنے ہتھاں دے نال سراقہ نو کنگن پہنائے نے تے اے جڑا میرے بھائی ایران فتح ہویا انہاں دا تاج پہنایا ہے تے جناب سراقہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فرماندے نے اے سراقہ اپنے ہاتھ کھڑے کر لے، اپنے ہاتھ بلند کر کے عوام الناس نو پیغمبر دے یاراں نو دس دیو اور نبی دے یاروں تے پیغمبر دے وفادارو آج میرے پیغمبر دی بات حق ہو گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی سراقہ تیرے ہاتھ اندر کسرا دے کنگن آن گے اور نبی دے پروانے ہو اے کنگن کسرا دے سراقہ دے ہاتھ اندر جے میرے محمد نے جو فرمایا سچ ہی فرمایا صلی اللہ علیہ وسلم۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔